امین کرام، اب آپ کے سامنے مولانا جناب سید عمران حیدر نقوی صاحب مظفر گڑھ، اور ان کے بعد مولانا غلام رضا گھلو مسلم کوٹ بکر، اور انشاءاللہ ٹھیک 1:15 بجے اذان ہو جائے گی، وقفہ نماز ہوگا اور لنگر حسین تقسیم ہوگا. اب آپ کے سامنے مولانا سید عمران حیدر نقوی صاحب، اور ان کے بعد جناب مولانا غلام رضا گھلو مسلم کوٹ. صلوات باواز بلند، صلوات دا پڑھنا عظیم عبادت ہے، باواز بلند صلوات پڑھو. اللہم التماس دعا برائے حجت خدا، بسم اللہ الرحمن الرحیم. اللہم کل ولیک الحجت ابن الحسن صلواتوں کا علیہ و علی آبائہ فی ہذہ الساعۃ و فی کل ساعۃ من ساعۃ اللیل و النہار ولیا و حافظا و قائدا و ناصرا و دلیلا و عینا حتی تسکنہ ارضک طوعا و تمتعہ فیہا طویلا یا رب محمد و آل محمد صلی علی محمد و آل محمد وعجل فرجا اول محمد الہی فرش عزا وچھایا اپنی بارگاہ وچ منظور تے مقبول فرما. الہی بانیان مجلس الہی انہاں دے مرحومین دے درجات بلند فرما. الہی سید مجاہد حسین شاہ، سید ثاقب حسین شاہ، پیر سید ندیم حسین شاہ، اور بھی جنہ جنہ ذکر پاک وچ حصہ ملائے، مالک نیک حاجات پورے فرما، رزق وچ اضافہ فرما. الہی دن دگنی رات چگنی ترقی عطا فرما. حاضرین دے نیک حاجات پورے فرما. گھریں چ رحمت دا نزول فرما. اوکھ جیاں دورے ہر شریف غیرت مند دے پردے محفوظ فرما. پر فتن دورے سلطان عادل دے ظہور وچ تاجیل فرما. سکو ساریاں کو ندی زیارت دے قابل بنا. مالک اللہ ساری دعا کو اپنی بارگاہ شرف قبولیت عنایت فرما. دعا قبول بحق علی و بطول، استجب دعا انا بحق دمل مظلوم. دعاواں دی قبولیت واسطے باواز بلند صلوات. صلوات دا پڑھنا عظیم عبادت ہے، باواز بلند صلوات پڑھو. اللہم صلی علی محمد و آل محمد. اپنے آپ کو تھوڑا نہ سمجھو، چند منٹ میرے پاس دیکھ. میں سید تے کو مکان دے نہ تو میں کو مکان دے، انشاءاللہ کوئی بندہ خالی نہ ویسی. بسم اللہ میں نوکر بزرگو چند منٹاں دے وچ ایویں حاضری دے ساں جیویں جلسے پڑھینن. علی دیاں دھیاں تری مکان منظور فرماون. ٹائم دی قلت اے، اپنے ٹائم دے وچ حاضری دیونی اے. باواز بلند صلوات پڑھو، میں نوکری شروع کر دیواں. اللہم تکلیف نہ سمجھو تے ایک دفعہ پھر بھی صلوات پڑھو. اللہم صلی علی محمد و آل. اعوذ باللہ من الشیطان اللعین الرجیم. بسم اللہ الرحمن الرحیم. الحمد للہ رب العالمین والعاقبۃ للمتقین وجنۃ للمومنین والنار للکافرین والمنافقین.
متقین بے شمار، ہر مومن آزادار رکھ بے شمار، کیوں جو نبی دی 63 سالہ زندگی دے وچ اللہ دے پاک دین کو کافراں اتنا نقصان نہیں دیتا جتنا منافقاں نقصان لیتے، منافقین تے سارے بے شمار کی دی کرو، ہر مومن آزادار رکھ بے شمار۔ الصلوۃ والسلام علی اشرف الانبیاء والمرسلین صلوات۔ میرا خرج رکھو، اپنی صلوات رکھو، باواز بلند صلوات پڑھو، اللہم سید سکلائن الشمس المشرقائن والمغربائن جد الحسن والحسین ابوالقاسم محمد صلوات۔ عزار رب الزائفین الدائین برحمائن ضربت والین فی یوم الخندق افضل من عبادت سکلائن صلوات۔ سبتائن الحسن والحسین رائے حیدری۔ علی دا نام بہت بلند ہے، بلند آواز نال نعرہ حیدری۔ الصلوۃ والسلام علی السیدۃ الجلیلۃ المخدومات المحرومۃ ان حق میرا اس ابیہا السیدت نساء العالمین سین دی عظمت بلند صلوات۔ ساڈے پیو کونڈ سلام چند منٹ دی حاضری۔ باب الحوائج دا مصائب، اولاد کوئی نہیں اولاد منگن، کوئی مومن نحق قائدے اندے واسطے دعا منگن، کوئی بیمارے صحت واسطے دعا منگن، یہ باب الحوائج دا مصائب۔ سیدادہ چند منٹ میرے پاس دیکھ، میں اون دا مصائب تے کو سناونا چاہنا جن دیاں 18 دھیاں تے 19 پوتر نہ کہیں دھی دی قبر مدینہ ہے نہ کہیں پوتر دی قبر مدینہ ہے، رضا دے چوگردوں بھینی حالا پائے، حالا پا کے بھینی دامن کو چھکی دے کے جڑی گال کیتی ہے۔ ایو گال سن اگاں پڑھن دی ضرورت ہی کو نہیں، ہی وین دو تے مجلس مک وجنی ہے۔ ساڈے پیو کو ڈھیر سلام لیویں بی بیاں آدھی ہیں ساڈے پیو
سلام دے ساڈا ویرن رب دینا دے پہلے گس چومے ہاتھ کنیاں والے پیچھے ہاتھ لاویں قدمات علی دیاں دھیاں تج مکان منظور فرماویں بھیرا دے گل لگ کے بھینی اگلا ایو جیاں وین کیتا ہے جو مدینے دے درو دیوار ہل گئے نا بھیرا دے چوگر دوں ہلا پا کے میرے سینی اوکھا دے رکھا وین کیتا ہے بی بیاں آدیاں آکھی دھیاں رب جانے کی سمدا ہو سے سر رکھ کے ہاتھ کنیاں اس علاقے دا غیرت مند شیعہ آ میں تے کڑے ساوا میرے امام دی کتنی اوکھی قید آئی سارے سن دے رہن دے ہو 14 سال قید آئی آ میں تے کڑے ساواں میرے امام دی کتنی اوکھی قید آئی پوری ذمہ داری نال کھڑا پڑدا ممبر حسین تے میرے ہاتھ آ میں تے کڑے ساواں 14 سالاں دے وچ میرے امام کتنا اوکھا آئی ہے کر نہ کر تے مقدر دی بات تے میں باب الحوائج دا مصائب کھڑا پڑدا یقیناً بی بی پردے چ آ گئی ہے باب الحوائج حاضر ناظر ہیں آ میں تے کڑے ساواں جو میرے امام کتنا اوکھا آئی 5 فٹ مربع مکان آئی اس علاقے والے 5 فٹ مربع مکان دے اندر 3 فٹ لوہے دیا سلاخاں ہیں سید قمر صدیق کرے سلاخاں بوسا نے ونا او بہن دا ارادہ کرے سلاخاں بوسا نے ونا میرے امام کو اجر رسالت ملے دروگے دے پاس رٹھایا رو رو کے سیادہ دے تیری قید دی تنگ او حدود دے وچ میں ظلم لٹھے ہر رنگ دا میں کو 14 سال اللہ اللہ نتو اللہ حکم